الرحمن الرحیم رب اشرح لي صدری ویسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی یسر لي امری واحلل عقدۃ من لسانی الحمد للہ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا صدق اللہ مولانا العظیم۔ درود پاک بآواز بلند۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا جد الحسن والحسین۔ بے شمار حمداں تعریفاں اللہ تعالیٰ واسطے جو وحدہ لا شریک ہے، اللہ تعالیٰ دا کوئی شریک نہیں۔ بے شمار درود اور سلام نبی پاک دی ذات تے کہ جنہ دے صدقے اللہ نے ساری کائنات نوں بنایا ہے۔ تو مہینہ ربیع الاول شریف دے بہار والا مہینہ ہے، تو اسی پھر بھی ایویں کنجوسی نال پڑھیے یہ گل اپنے منہ تے نہیں پیندی۔ اے ٹھیک ہے، میں تانوں پہلے دس دیواں کہ میرے کولوں نہ تا سٹیج سیکٹری جیتا زور لگنا ہے تے مڑ سفری جیتا تا لگنا ہی کی میں۔ ہاں جی، اس تو پہلے بھی نعت خاں حضرات ہر ایک نے آدھے انداز چاہدے ذوق تانوں سنایا ہے، کوشش ممی کراں ہاں، لیکن مینوں بھی کوئی مجبوری ہے، میرا بھی کچھ گلا خراب ہے۔ تو بہرحال وہ میرے حصے دا تھوڑا جیا تسی زور لا لو، سرکار دی ذات تے درود و سلام دا نظرانہ بآواز بلند سرکار دی بارگاہ وچ پیش کرو، پھر میں سرکار دا ذکر شروع کراں۔
ہاں راہیان راہیا سونیا راہیا سونیا مدینے وچ جا کے جان والے نو پیغام دے رہی ہے، مدینہ شریف جان والے نو شہر پیغام دے رہی ہے کہ راہیا سونیا مدینے وچ جا کے تے میرا بھی سلام آکھ دیں، میرا بھی راہیا سونیا مدینے وچ جا کے تے میرا بھی سلام آکھ دیں، تے میرا بھی سلام آکھ دیں۔ اوتے جا کے ویکھی تو مٹی خوش نصیب نون جنہیں لوریاں دیوائیاں حبیب نون اوتھے رو رون اوتھے رو رون عرض گزاری تے میرا بھی سلام آکھ دیں۔ راہیا سونیا مدینے وچ جا کے تے میرا بھی سلام آکھ دیں۔ اگے شہر کی کہندے ہیں اونان پتھرا تو لوکی جند وار دے اونان پتھرا تو لوکی جند وار دے جنہ چمے نے قدم سرکار دے اونان پتھرا تو لوکی جند وار دے جنہ چمے نے قدم سرکار دے اونا پتھرا دے پیری ہاتھ لا کے تے میرا بھی سلام آکھ دیں، تے میرا بھی سلام آکھ دیں۔ اوتھے جا کے ویکھی تو کمیلی کالی نون اوتھے جا کے ویکھی تو کمیلی کالی نون نال عرض کری دو جگ دے والی نون اوتھے ہنجواں تے ہاری پرو کے تے میرا بھی سلام آکھ دیں، تے میرا بھی سلام آکھ دیں۔
وبارک وسلم۔ اج دی محفل سرکار دے میلاد شریف دی محفل ہے، سالانہ محفل ہے۔ اینا نوجوانہ نے مل کے محفل دا اہتمام کیتا ہے۔ دعا ہے کہ خالق کائنات جس طرح بھی جس کسی نے حصہ ملایا ہے اللہ سونا قبول و منظور فرمائے۔ اور اس محفل دی صدارت سادات کرام اور پیر مظہر حیات آپ دے زیر صدارت یہ محفل اور میں نکمے جے بندے دی حاضری ہے، سالانہ محفل ہے۔ ایویں دس دے پہ مینو بھی پتہ نہیں 5ویں 6ویں دفعہ میری بھی، ہاں جی 7ویں باری اے حاضری میری بھی ہے۔ تو تھوڑا پیار ہے، تساں دی محبت ہے کہ تساں میں نکمے جے بندے نو یاد کر لیندے تو میں سرکار دا ذکر سنانے لئی میری حاضری ہو جاندی ہے۔ تو اے یقیناً اے تھوڑا پیار ہے، سید سمجھتے کر دے ہو۔ چلو جڑے وچ مرید بیٹھے اس پنڈے چھے محمد اجاز وغیرہ اور ساتھی بھی نوجوان مرید بھی ہیں۔ چلو مرید نو تا آدھے پیر نال عقیدت ہوندی ہے تے ہونی بھی چاہی دی ہے۔ جتھے بھی کوئی مرید ہویا ہے نا انہوں آدھے پیر نال عقیدت رکھنی چاہی دی، اے تعلق برقرار رکھنا چاہی دے۔ ایک سلسلہ ایسا ہے کہ روحانیت والا انہوں قائم دائم رہنا چاہی دے، اے رشتہ ٹوٹنا نہیں چاہی دا۔ تو الحمدللہ میں آس پاس بھی دربار شریف تے بھی ان تے میں نو بھی نہیں یاد کتنی دفعہ توڑے اس علاقے وچ تو سارے لوگ تسی پیار کر دے ہو تے توڑی محبت دے پیش نظر ہی یہ میری حاضری ہوئی ہے۔ دعا ہے کہ خالق کائنات سانو سارے آنو سن سناتے عمل دی توفیق عطا فرمائے۔ ربیع الاول شریف بہار والا مہینے تے جدوں ہی ربیع الاول شریف دا چان نظر آوے رونقاں ود جاندیاں نے۔ اے میں تواڈے اس علاقے نو اس گل دی داد دینا کہ اے آئی صاحب جڑے اے ایریا ہے نا اکثر اسی آنے ہیں نا پنڈاں وچ بڑی لیٹنگ ہوندی، سڑکاں تے بھی گھراں وچ بھی کمے لگے ہوئے۔ کیوں؟ جیڑا بندہ بھی روڈ تو لنگے نا انہوں پتہ لگ جاندہ ہے بھی یہ شادی نہیں ہے، یہ حضور دی آمد دی خوشی کر دے پہ ایک نشان بن گیا ہے، نشانی ہے، پتہ چل جاندہ ہے۔ ماشاءاللہ تواڈے ایریے وچ تواڈے علاقے وچ ایک جذبہ ایک شوق حضور دی آمد تے خوش ہونا اور یہ بات ذہن وچ رکھنا جیڑا بندہ داڑھی والا ہوئے تے بھاویں داڑھی مون ہوئے، سرو ننگا ہوئے تے بھاویں سر تے ایڈی پاگ بننی پھر جیڑا بندہ نبی پاک دے میلاد تے خوش نہ ہوئے ان دے وچ ایمان نہیں، وہ ایمان والا۔ جیڑا حضور دی آمد تے خوش ہے، جیڑا نبی پاک دی آمد تے ولادت تے میلاد تے خوش نہ ہوئے او ایمان والا نہیں۔ نبی پاک دی آمد تے خوش ہو سی تے کیڑا ہو سی ایمان والا ہو سی۔
یہ بھی ایک نشانی نے۔ ہن خوش کیویں ہونا ہے؟ خوشی دے طریقے نے۔ حضور دی آمد تے خوشی دا طریقہ یہ نہیں ہے کہ اساں ڈھول کٹیے، اسی نچیے، اسی گانے گائیے، اے نہیں۔ حضور دی آمد تے خوش ہونا او دا طریقہ کیے؟ نفل پڑھیے، قرآن پڑھیے، خیرات کریے، نبی پاک دیاں نعتاں پڑھیے تے نبی پاک دی سیرت اور صورت بیان کریے، محفلہ سجائیے، حضور دا ذکر ہووے، میرے نبی دا چرچا ہووے۔ کیوں کہ اللہ تعالیٰ دیاں جتنیاں نعمتاں ہیں، ساریاں نعمتاں دے وچوں سب تو وڈی نعمت محمد مصطفیٰ ہے صلی اللہ علیہ وآلہ۔ اچھا ایک گل اور دسی مینوں، جس بندے دا کاروبار واہ چلے خوش ہوندہ ہے کہ نہیں؟ خوش ہوندہ ہے کہ نہیں؟ جس بندے دے قربانی والے بکریاں چ منافع واہ ہوئے وہ خوش ہوندہ ہے کہ نہیں؟ زمیندار بندہ فصل کاشت کردہ ہو دی فصل اضافہ ہوئے، برکت ہوئے، دانے 4 من واہ ہو جاون، وہ خوش ہوندہ ہے کہ نہیں؟ اچھا ہن مینوں یہ دس ذرا، جے مال ملے تے خوش ہوویں تے جے آمینہ دا لال ملے تے کیوں نہ خوش ہوویں؟ مال ملے تو خوش ہوئیے تے جن دے صدقے رب نے ساری کائنات بنائیے۔ کیا تو بابو بھول گیا ہے جتنیاں نعمتاں پیا کھانا ہے، پانی پی رہی ہیں، رزق کھا رہی ہیں، طرح طرح دے فروٹ کھا رہی ہیں، اے رب میرے دیاں نعمتاں ہیں، پر اے گل بھی ذہن چ رکھی، رب نے جیتیاں نعمتاں بنائیاں، ساریاں نعمتاں محمد مصطفیٰ دا صدقہ بنائیاں۔ وہ جو نہ تھے، مطلب کی شہران دے سرکار جے نہیں ہے، وہ جو نہ تھے تو کچھ بھی نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ بھی نہ ہو، کیونکہ جان ہے آقا جہان کی، کیونکہ جان ہے آقا جہان کی، ارے جان ہے تو جہان ہے۔ میرا کملی والا ساری کائنات دی جان ہے، اگر جان ہے تو جہان ہے، جان ہے تو جہان ہے۔ اللہ دی قسم ساریاں نعمتاں ساری کائنات، اے زمین آسمان جو کچھ انہاں دے درمیان اے سب میرے رب نے بنایا ہے، پر ساڈا ایمان ہے صدقہ آمینہ دے لال دا بنایا ہے۔ تو جن دے صدقے دیاں نعمتاں ملی ہیں تے مڑ ان دی آمد تے خوش کیوں نہ ہوئیے بھئی؟ عزت ملی ہے اس امت نو تے میرے نبی دا صدقہ۔ تینوں میں ایک اور بھی دساں، آدھی قسمت ناز کر، بڑیاں بڑیاں قوماں گزریاں تے بڑے بڑے اڑمان بندے گزرے نہیں، تے بڑے زدی تے اوٹ پٹانگ سوال کرنے والے، جس طرح کے صالح علیہ السلام نو قوم نے سوال کیتا
آخے جی اسی تانوں نبی تا مننا گے جے پہاڑ دے وچوں ڈاچی کٹ دیو. کتھوں کڈو؟ ڈاچی کتھوں کڈو؟ پہاڑ دے وچوں ڈاچی کڈو. آپ نے فرمایا یار عجیب سوال کیتا ہے تساں، پہاڑاں وچوں کدے ڈاچیاں نکلیاں؟ ڈاچی تے ڈاچی وچوں نکل دی. انہاں کہا سانوں بھی پتہ ہے پر تانوں اسی تا منسائیں جے تسی پہاڑ وچوں کڈ سو تھا. تے نالے آکھے اگلی گل بھی سن لو. فرمایا او کی ڈاچی بھی پہاڑ وچوں نکلے تے نالے سومن والی ہووے. آپ نے فرمایا یار ڈاچی تے ڈاچی وچوں نکل دی، پہاڑاں وچوں تے ڈاچیاں نہیں نکل دیاں. انہاں کہا سانوں بھی پتہ ہے پر تینوں تا منسائیں جے اندے وچوں کڈ سے تھا. اللہ دے نبی صالح علیہ السلام نے عرض کی تھی مولا قومیں سوال کر دیے. اللہ رب العزت نے فرمایا میرے نبی میں قانون نہیں بنایا، میں طریقہ نہیں بنایا. ڈاچی ڈاچی وچوں نکل دیے پہاڑ وچوں نہیں، پر گل تیری عزت دی آ گئی ہے، گل مکدی تیرے ملن دی ہے. اے میرے نبی اسی قانون بدل دینے آ، پہاڑ والے اشارہ کرنا تیرا کم ہے تے ڈاچی مار کٹ دینا میں رب العالمین دا کم ہے. اشارہ کیتا تے پہاڑ وچوں ڈاچی باہر نکل. کتھوں نکلی ڈاچی؟ ڈاچی کتھوں نکلی بھائی؟ 608 چاک والے ہو، ڈاچی کتھوں نکلی؟ کئی مولوی دھکے سٹارٹ چھٹے پھر دے. وہ آندے نبی کر کچھ نہیں سکدا. مگا ہوش کر کملی ماں دے پترا، نبی تا پہاڑاں چوں ڈاچیاں باہر کٹ دے. تے پھر ساڈا نبی تے سارے نبیاں دا نبی ہے نا. اے تے صالح علیہ السلام ڈاچی نکلی. فرمایا خبردار ایتھے میں آدھے عقیدے اور مسلک دی گل بھی کرنی ہے، توجہ نال سننا. میں زیادہ لمبا چوڑا وقت نہیں، میرا بھی گلا خراب ہے تے میں چند منٹ اپنی گفتگو نو سمیٹ سا. فرمایا اے ڈاچی ایک دن تالاب تو پانی ہے پیسی، ایک دن تساں پینا ہے تے خبردار اس ڈاچی نو تکلیف نہ دینا. وچ بندے کئی شرارتی بھی ہوندے، کئی بندے وچ شرارتی. انہاں شرارت کیتی کہ دوے بندیاں نو گمراہ کیتا. انہاں کیتا کی اس ڈاچی دے پیر کٹ دیتے. ڈاچی دے پیر کٹ دیتے. جدوں ڈاچی دے پیر کٹے نا رب ناراض ہو گیا. انہاں لوگاں ڈاچی دے پیر کٹے، اللہ رب العزت دا عذاب آیا، پکڑے گئے اللہ دے عذاب وچ. میں پوچھنا چاہنا وا میرے جملے ذرا غور نال سننا کہ میں کی کہن لگا. اللہ دے نبی نے ڈاچی پہاڑ وچوں کڈی ہے تے جنہ بندیاں اس ڈاچی دا حیا نہیں کیتا، جنہ بندیاں اس ڈاچی دے پیر کٹ دیتے نے، اللہ تعالیٰ دا اونا تے عذاب آیا. جیڑی ڈاچی اللہ دے نبی صالح علیہ السلام نے پہاڑ وچوں کٹی ہے، ان دے پیر کٹے، اللہ دا عذاب آیا. سوچ کے دسی مینوں
جندے بارے میرا نبی آپ فرماوے حسین منی و انا من الحسین، حسین میرے وچوے میں محمد حسین وچوا، لوگ ڈاچی دے پیر کٹ دین اللہ دا عذاب آوے تے جنہ حسین دے بچیاں تے تیر چلائے نے، جنہیں حسین دے بیٹے دے حلق وچ تیر مارے، خدا دی قسمئی اللہ دے عذاب کولو او بھی نہیں بچ سکدے۔ انہاں تے کیوں نہ عذاب آوے جنہ حسین دے پترانو تکلیف دیتی، جنہ حسین سخی لجپال نو تکلیف دیتی، او کیویں بچ سکدے جے پہاڑی چڈاچی نکلی ہوئی تکلیف دیتی جائے تے انہاں تے عذاب آ جائے، تے جیڑا محمد مصطفیٰ وچوں نکلے حسین انہوں تکلیف دیتی جائے تے کیوں نہ عذاب آوے۔ پر مگر اے اگلی گل پھر سننا، فوراً عذاب، فوراً عذاب، بڑیاں بڑیاں قوماں اللہ نے غرق کیتیاں، بستیاں دیاں بستیاں انج الٹا تے رکھ دیتیاں۔ پر جدوں واری آئی میرے تے تیرے لجپال نبی دی، لوگاں نے کملی والے نو تکلیف دیتی، طرح طرح دیاں تکلیفاں دیتیاں نے، پر فوراً عذاب نہیں آیا۔ کعبے دا غلاف پکڑ کے مشرکین مکہ نے دعا منگی کہ یا اللہ اگر تیرا محمد سچا نبی ہے تے ساڈے تے آسمان تو پتھراں دی بارش نازل کر۔ پتھر منگی کھڑے نا آپ، کعبے دا غلاف اگے جے محمد سچا ہے نا تو اتو پتھر ساٹ، اما کہا جا بے وقوفو، پتھران دی بارش منگی کھڑے نے، اتو تے ایک ٹھکا ہویا بسرے بوان دے سی۔ کیوں بھائی؟ پتھر تا رہ گیا ایک پاسے، اگ گڑا کدے ویکھا نہیں، گڑا اب برف طرح اے چھولے چھولے جیڑا اتو ڈگے تے اے نہیں چلیندہ، جے اتو پتھر سٹیا تے منگی آپ جاندن کعبے دا غلاف پکڑ کے ساٹ اتو پتھر، جے محمد سچا ہے تے اتو پتھر ساٹ، جے پتھر سٹ سے تے اسی سمجھ سائیں کہ سچا ہے۔ یا اللہ ساٹ پتھر، فرمایا نہیں سچا۔ یا اللہ بڑا بے نیاز ہے، پہلیوں قومہ عذاب منگا نہیں انہوں نے عذاب دیتا، تے اے تا منگی جاندے تے اتو ساٹ دے میں آتے رگڑے بان دے میں جاونا ہے گھپا کے کان دے آگا۔ میں نہیں، یا اللہ بات سمجھ نہیں آئی، پہلیاں قومہ تے عذاب آیا، انہاں منگیا نہیں تے عذاب آیا۔ اے خود سوال کر دینے اگر محمد سچا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، ساڑھے تے پتھران دی بارش نازل کر، آواز قدرت آئی، میں پتھر ساٹ سکنا، میں تیو ربا جڑا ابر بادشاہ دے لشکر نو ابابیلہ دے ہتھوں مروا دینا۔ ابابیل ویکھا ہے تسا جیڑا کون دے گاں گاں جیڑا ہوں دے، ابابیل چڑی نالو بھی چھوٹا، چڑی نالو بھی چھوٹا، بیت اللہ شریف ہون بھی اڈے پھر ابابیل۔ ابابیل دی چونج وچ ایک کنکری ہے، ایک پنجے وچ یا اللہ پرندہ چھوٹا ہے، کنکری بھی چھوٹی جئی، فرمایا
اے کنکری سٹنا ابابیلاں دا کم ہے تے اینو بمب بناونا میں رب العالمین دا کم ہے۔ بمب تو کی مراد؟ اے میں آدھے کولو کہہ رہی ہوں کہ جنوں ٹھک دی آئی نا کنکری اس بندے دے وچوں لنگ جاندی، او ہاتھی اتے بیٹھا ہے تے ہاتھی دے وچوں لنگ تے اگا زمین اچ داخل ہو جائے۔ این عذاب آیا تے پڑھتے ویکھ سورت علم تارا کیفا، این کر دیتا جی میں بون، این رب نے رگڑ دیتے۔ یا اللہ ایتھے خود عذاب منگ دین، پتھراں دی بارش منگ دین، آواز قدرت آئی اینا نو عذاب نہیں دینا۔ یا اللہ غرق نہیں کردائے آسمانہ تو پتھراں دی بارش بھی نہیں، وجہ کی ہے اللہ تعالیٰ نے فرمایا کملی والیا سونیا میں اینا ولے ویکھا یا تیرے ولے ویکھا، سونیا تو بھی اینا وچ روے تے پھر بھی عذاب دیوا، ایک گل جچ دی نہیں ہے سونیا مینوں منہ اینا دا نہیں ہے سونیا مینوں چہرہ تیرا نظر آندا ہے۔ تیری وجہ نال نہیں عذاب دینا، اور میرے نبی دی وجہ نال انہاں کافراں نوں بھی عذاب نہ آیا۔ تے دس تے صحیح جے بندہ ہوئے حضور دا غلام تے ایمان دی دولت نال ہوئے مالا مال۔ خدا دی قسمئی میرے نبی نو طیف دی بستی اندر لوگا پتھر مارے تے میرے نبی نے پتھر مارن والیاں نو دعا دیتی ہے۔ لوگ پتھر مارن میرا نبی دعا دے وے کی فرمانے نے کہ پتھر مارن والیا یارا جے کدی میں ول پھیرا پاویں تے پاؤں پکڑی سینے نال لاوا تے سدھا جنت جاویں۔ اے کائنات چ بہار میرے نبی دا صدقہ ہے۔ خدا دی قسمئی کملی والا آیا تے یتیماں دی گل بن گئی، سونا آیا تے مسکیناں دی گل بن گئی، کملی والا آیا غریباں دی گل بن گئی، آمینہ دا لال آیا تے بیٹیاں دی گل بن گئی، مدینے دا شہنشاہ آیا تے ماواں نو عزت مل گئی، سونا آیا تے باپ نو شان مل گئی، اور پڑوسیاں نو عزتاں، رشتہ داراں نو عزتاں، دھیاں نو عزتاں، ماں باپ نو عزتاں، اے سب عزتاں اے جے ملیاں نے تے میرے نبی دا صدقہ ملیاں نے۔ مینوں ربو ذہن وچ گل آ گئی میں بھول نہ جاواں۔ ایک بندہ کہن لگا تہاڈی توجہ ہے بھی میرے بل، ایک کہن لگا کہ جی پیر جی میں آدھے پیو نال ہوں وکھرا، میرا مکان وکھرا، میرا کاروبار ہی وکھرا، میں وکھرے ہوتے مال منی بھی بنایا، میں نوکری لگا ہویا۔ اچھا مگا ہون اگلی گال کر تو جیڑی کروں ہے، آکھے جی میں ہون تواڈے نال اے گال کروں ہاں کہ جیڑا میرا پیو ہے نا او کدے کدے میرے کول آندا ہے تے مینوں آندا مینوں او شے لے دے، مینوں او شے لے دے۔ مگا موڑ آکھے
میں جو آندا تو وکھرا ہاں تو ہن بھلا آندا کوئی حق ہے میرے تے؟ نوجوانوں ذرا توجہ نال سنیا ہے، نرا میلاد دیاں دیگاں دے رڑے کڈی کھڑے نے، یاری والی دیگ دی گروڑی پاٹ تے بھی کھا گئے تے کلّا والے چھولیاں پیچھے سیر پڑا لیں۔ اے پیغام لیتے جا، سن میری بات، شاید کسے ایک نوجوان دے ذہن چ گل آ گئی جی انہیں عمل کر لیا تے ان دے صدقے میری بخشش بھی ہو جائے۔ اکھے ان دا کوئی حق ہے میرے تے ہونے، میں ان دے تو وکھ رہا مگاں بقول تیرے بالکل صحیح آندہ پیا ہے بھئی کوئی حق نہیں بقول تیرے، پر مینوں مگاں ایک گالتا دس اکھے جی پچھو مگاں تیرے گالے چ سوٹ بڑا مہنگا ہے بوسکی دا 5-7 ہزار تا لگا ہو سی، کہ ہاں جی مگا مینوں انصاف نال دسی اے جدو تو پیدا ہویا ہی ہوں اے بوسکی اے میں گھاتتے آیا ہی ہوں؟ آکھے نہیں مگا تے مڑکی میں آیا ہی ہوں؟ آکھے بندہ جسڑے پیر جی دنیا تے آندہ ہے ان دے جسم تے کپڑا، اچھا مگا تیرے مڑ کپڑا کو نہیں آنا؟ آکھے جی کو نہیں مگا تو پیدا ہوئے ہوں تے تیرے گالے چ کپڑے کہیں کہتا ہے؟ آکھے وہ تو میری ماں سیتی بیٹھی ہے۔ کیوں جی ایویں ہی ہے نا بھئی بچے دی ولادت دا وقت قریب آوے تے ماما کپڑے بنا رکھ دی، آکھے وہ میری ماں سیتے آئے مگا چلو ٹھیک ہے مگا مینوں ایویں انصاف نال دسدا چل او تیری ماں نو کپڑے لے تے کہیں دتے آئے؟ آکھے موڑ آکھے میرے پیو ہی لے دیتے ہوسن، مگا ہوسن دے کچھ لگ دیا ہوسن نہیں لے دیتے سوں، اگا چال مگا آکھے جی ہو کی آدھے مگا مینوں ہن تو اے دس تو پڑھدا رہی ہیں؟ کہ جی میں 16 جماعتاں کی، مگا چلو ٹھیک ہے مگا تو سکولے جاندہ ہی ہوں؟ کہ جی آ تے جاندہ ہی؟ آکھے میں موٹر سائیکل تے جاندہ، مگا انصاف نال دسی وہ موٹر سائیکل تینوں کہیں لے تے دیتا ہاں؟ آکھے میرے ابو نے باپ ہون تو ویسے ترقی ہو گئی ہون ابو کو نہیں نے ہون ڈیڈی آ گئی پاپا ڈیڈی چال پیا سنو میں کہا ذرا ہوش کر تیرے سکول دیاں فیساں تیرا باپ لوگاں دے بنیاں تے مزدوریاں کرداری ہے تیریاں فرمائشاں پوریاں کیتیاں تو کہا مینوں موبائل لے کے دے 60,000 دا انہیں مزدوریاں کیتیاں تیری فرمائش پوری اور تو پیسے منگداریاں تیرا باپ جن دے ہتھاں تے چھالے پے ہوئے لوگاں دے بنیاں تے مزدوریاں دیاریاں کر کر کے تیری پرورش کرداری آئے تینوں خرچے دینداری آئے آؤ 608 جگ والے ہو اور نوجوانوں میرے جملے ضائع نہ کرنا غور کری اور تیرا باپ دوپہر کھانا نہیں کھاتا صبح ناشتہ کر کے نکلے شام گھر آیا ہے مزدوری کرداری آئے چارانے کٹھے کیتے تیری فیس تیرے خرچے تیرے موٹر سائیکل دا تیل تیرے لئی موبائل تو خرچے کرداریاں تعلیم حاصل کرداریاں
اج اس سٹیج تے پہنچ کے کہنا ہے کہ میرے باپ دا حق ختم ہو گیا ہے۔ اگے پیر جی پھر تسی کی کہندے ہو؟ مکھا میں تے ایک کہنا وا کہ بوا تیری جنت دا باپ تیرا، بوا تیری جنت دا باپ تیرا، کدے بھی تو باپ دا دل نہ دکھا، بوا تیری جنت دا باپ تیرا۔ اور نوجوانوں بوا تیری جنت دا باپ تیرا، کدے بھی تو باپ دا دل نہ دکھا۔ کیتا ہے جوان تینوں پال پوس کے، کیتا ہے جوان تینوں پال پوس کے، بڑھاپے وچ اس دا تو بنے آسرا، بڑھاپے وچ باپ دا تو بنے آسرا، کدے بھی تو باپ دا دل نہ دکھا، منگے کوئی چیز تے نہ کری انکار، منگے کوئی چیز تے نہ کری انکار، مال کی ہے تیرے تے بھی حق باپ دا، مال کی ہے تیرے تے بھی حق باپ دا، کدے بھی تو باپ دا دل نہ دکھا۔ ماں باپ زندہ ہیں تو خدمت کر، دنیا چھوڑ گئے انہاں دی بخشش لئی دعا کر۔ میلاد دا مقصد کیے، حضور دی دنیا تے جلوہ گری دا مقصد کیے، مقصد میلاد ہے کہ نبی دنیا تے تشریف لے آئے تو دھیاں نو عزتہ ملیاں، سونا آیا ہے نا۔ میں تنو دساں میں تے حیران ہو گیا، یقین جانو اے جڑی 8 تاریخ گزری ہے نا، پچھلی 8 تاریخ اس مہینے دی، اس 8 تاریخ نو میں واپس آیا دبئی تے شارجہ ابو ظہبی ایتھے پروگرام ہے، علین راس الخیمہ عرب ریاستین، اس 8 نو میں واپس آیا تے ایک ریاست ہے الفجیرہ، اندہ ایک شہر ہے خرفکان، اتھے محفل آئی میری بیان آ تو مینوں ساتھی کہن لگے کہ شاہ جی اے جڑا نوجوان بیٹھا ہے نا تو اڈے کول انہوں 7 سال ہو گئے تھے آیا نوں، میں کہا اچھا، انہیں کہتا جی 7 سالاں وچ انہیں 1 روپیہ اپنے باپ والے نہیں بھیجا، واپس گیا بھی نہیں۔ میں انہوں بلایا، میں کہا کیوں بھئی اے کی کہن دن غلط کہہ رہے ہیں؟ انہوں نے کہا نہیں بالکل ٹھیک ہے، میرے بھائی بھی ہیں، میریاں بہناں بھی ہیں، میرا باپ بھی زندہ ہے۔ تو میں کہا 7 سالہ دا آیا ہے تے پیچھا نہیں کیا ہے؟ انہوں نے کہا جی نہیں کیا، 7 سالہ دا اتھے ہی ہیں۔ تے میں کہا کوئی باپ والے کوئی
پیسے انہاں کا کو نہیں گلے، 1 روپیہ بھی نہیں گلے۔ میں کہا ایڈا پتھر دل انسان ہو گیا تو، تینوں یار کدے خیال نہیں آیا کہ تیرا بڈھا باپ جن نے تیری پرورش کیتی آئی، تو بھلا بیٹھا ہے، اس پیسے نو سمجھ لیا ہی۔ اوتھے پھر جس لئے میں تقریر دے دوران اے میں شعر پڑھے نہ دو تے جے میں ویکھیا نا وہی بیٹھا محفل دے ویچا، اس بیلی دی طبیعت بھی تبدیل ہو گئی۔ انہوں احساس ہویا کہ یار واقعی میں غلطی تے ہاں کہ کیوں نہیں میں اپنے باپ نہ رابطہ کردہ، کیوں نہیں میں اپنے گھر والے نہ رابطہ کردہ۔ یار ایسے بھی پتھر دل انسان پھر دن، ایسے انسان نہ بنو۔ اے ماں باپ ایک ایسی نعمت نے، ایک کر ہاتھ چو نکل گئی تے دوبارہ اے نعمت ہاتھ نہیں آنی۔ ہون تے جوانی دے نشے وچ پھرنا ہے نا، مست پھرنا ہے، پر تینوں بھول گیا ہے نا تو کہ تو چھوٹا ہی ہو تے کھیڑدا تینوں دیر ہو جاندی آئی تے یا سورج غروب ہوندہ تیرا باپ تینوں تلاش کردہ، تیری ماں دروازے والے نظریں رکھ دیاں کیوں کہ میرا بیٹا کیوں نہیں گھر آیا، ہر لحاظ نال تیرا خیال رکھا جاندہ سی۔ آج وڈا ہوتے بھول گیا ہے انہوں نے نا ماں باپ زندہ ہی نہیں۔ اے میلاد دی محفل وچ پیغام لیتے جا، ماں باپ راضی تو عرشاں والا رحمان راضی، یہ ماں باپ ناراض ہیں تو میرا رب بھی ناراض ہے۔ تیریاں نمازاں، تیریاں حجاں، تیریاں خیراتاں، تیرے کمے سب کچھ تیرے بوتھ تے واج جانا ہی، رب راضی ہو سی جے ماں باپ راضی ہو سی۔ مقصد میلاد کیے حضور آئے، بیٹیاں نو عزت ملی، میرا نبی آیا، ایسے لوگ آئے۔ توجہ کرنا، حضور دی آمد تو پہلے لوگ اپنیاں ماما نو فروخت کر دیں دے، اپنی ماں نو فروخت کر دینا، ویچ دینا ماں نو۔ پر میں قربان ہوا جے ماما نو عزت ملی ہے تو میرے نبی دے صدقے عزت ملی۔ سونا دنیا تے تشریف لے آئے، سرکار نے قدم رنجا فرمایا، ویکھیا کہ لوگ اتنا ظلم کر رہے ہیں، اتنی زیادتی کر رہے ہیں۔ آمینہ دے لال نے فرمایا لوگوں خبردار، زندہ بیٹی نو دفن نہ کرنا، بیٹی نو دفن نہ کرنا۔ میرے نبی نے فرمایا جس گھر وچ بیٹی پیدا ہوئے اللہ دے فرشتے اس گھر تے سلام لے کے نازل ہو، اس گھر والے نو سلام کہندن۔ جدو ماں دی بات آئی سرکار نے فرمایا لوگو اور رک جاؤ، لوگو اور ماں نو فروخت کرنے والے نوجوانوں رک جاؤ، سنو ماں دی کی شان ہے۔ میرے نبی نے فرمایا سن لو، جنت ماں دے قدمہ بیچے، میں قربان ہوا 7 آسمانہ تو اتا ہے جنت، پر میرے نبی دی شان ویکھ، فرمایا لوگو ماں دا عادب کرو، جنت تیری ماں دے قدمہ بیچے ہی، جے جنت لینی ہے تے بڑھی ماں دی خدمت کر لے، تینو اللہ جنت دیا نعمت عطا فرما۔ میرے بھائی میلاد شریف سن دے رہن دیو، سرکار دی آمد سبحان اللہ، پر اس گل بھی ذہن چ رکھو کہ میرے نبی دا مقصد کیا دنیا تے تشریف لے آن، جیڑے قبیلیاں دیاں لڑائیاں آپس عرصے تک رہن دیاں، میرے نبی نے انہوں بھائی بھائی بنا دیا۔ میرے نبی نے غریباں نو، میرے نبی نے یتیماں نو لوگ دھکے مارن، حضور یتیماں نو چک چک کے سینے نال لاؤ، یتیماں نال پیار کر کے مصطفیٰ نے دسیا کہ لوگوں سنو، جیڑا بندہ کسے یتیم نال پیار کر دے اللہ تعالیٰ سارے گھراں نال بہتا پیار اس گھر والے نال کر دے جیڑے گھر والے یتیماں نال پیار کر دے۔ امام الانبیاء تاجدار مدینہ سرور قلب و سینہ، سرکار نے قدم رکھیا زمین تے،
ساری کائنات چ بہار آ گئی انج دی بہار آئی اجڑے گھر وس پے کیوں نہ وس دے بے سہارے آندہ سہارا آ گیا دکھیاں دے دکھ ونڈن والا نبی آ گیا یتیماں نال پیار کرن والا نبی آیا ہے جدے آن نال ساری کائنات چ بہار آ گئی تے پھر کیوں نہ کواں کون میں کے گوشے گوشے پری کو میں کے گوشے گوشے پری چھائی ہوئی رحمت ہوتی ہے محبوب خدا کی دنیا میں محبوب خدا کی دنیا میں جب عید ولادت ہوتی ہے جدوں میرے نبی دا میلاد ہویا بہار آ گئی مقصد میلاد سمجھ حضور آئے جتنے بت سن سارے منہ پر نے ڈگ پے آتش کدے دی آگ جڑی ہزاراں سالاں تو بڑی جاندی ہے بجھی نہیں میرا نبی دنیا تے آیا تے آگ بجھ گئی تے سرکار نے جدوں قدم رنجا رکھیا نا تے بی بی آمینہ فرما دیاں میرے نبی دی امی جان آپ فرما دیاں نے اتنا نور چمکیا کہ میں مکے وچ بیٹھی ہوئی ملک شام دے محلات ویکھ لے میرے کملی والے دی آمد تے اللہ رب العزت نے خوشیاں کیتیاں نے یار کیوں نہ خوش ہوا جن دی آمد تے بھیجن والا خدا بھی خوش ہے فرشتے بھی خوش جنت دیاں حوراں بھی خوش اللہ دی قسم ای سارے نبی بھی خوش نے جانوار بھی خوش پرندے بھی خوش تے جدی آمد تے ساری کائنات خوش ہے تے اسی کیوں نہ خوش ہوئیے کیا ساڈا حق نہیں بندا اللہ دا شکر ادا کریے کہ اللہ نے کیڈا لاجپال نبی سانو عطا کیتا سانو تے بہت ہی ناز کرنا چاہیے نا دی قسمت تے کہ اللہ نے کملی والا نبی عطا کیتا ہے جن دے صدقے رب نے ساری کائنات نو بنایا ہے او نبی سانو عطا کیتا ہے تو او دا شکر ادا کرنے دا طریقہ کیے کثرت نال درود شریف پڑھو نفل پڑھو روزے رکھو قرآن دی تلاوت کرو ذکر کرو مصطفیٰ دا میرے نبی دی صورت بیان کر میرے نبی دی سیرت بیان کر سرکار دی صورت بھی سبحان اللہ تے میرے مصطفیٰ دی سیرت بھی سبحان صورت ایڈی سونی کہ جنہوں ویکھیاں چاند بھی شرماوے تے بجلی ڈر دی لشک نہ مارے جیو متھے تیوڑی پاوے تے سیرت ایڈی سونی کہ پتھر مارن والے نو بھی دعا دے وے یار جیڑا نبی پتھر مارن والے نو دعا دیندہ ہے سچی گال کریں بلا ملاد کرن والے نو نہ دعا دیندہ اس جیڑا جو پتھر مارن والے نو دعائیں دیتی جاندہ ہے تے ملاد کرن والے نو مقصد سمجھ ہر گناہ تو توبہ کر نماز دی پابندی کر جھوٹ چگل خوری تو توبہ کر پتہ نہیں کس موڑ تے زندگی ختم ہو جائے سادہ وسا ہے بھئی میں نو بھی یہ بھی نہیں پتا میں تو اپنے بچیاں وچ پہنچنا ہے کہ نہیں تو انو بھی نہیں پتا اپنے گھر جانا ہے کہ نہیں جیڑا ٹائم میرے مالک نے لکھ دیتا ہے نا کسے دا انہوں نہ کوئی ودا سکتا ہے تے نہ کوئی
گھٹا سکتا ہے تے جانا سارے نہیں ہے جانا کوئی ہے بندہ جیڑا آ کے میں سٹے لئی پھرنا یہ سب نے جانا ہے تے میاں صاحب سانو یاد کرا رہے ہیں آپ فرماندے نے اے دنیا چکی یاروں تے اسیاں اس دے دانے اے دنیا چکی یاروں تے اسیاں اس دے دانے وارو واری پسنا سب نے کیا راجے کیا رانے وارو واری پسنا سب نے کیا راجے کیا رانے اے سب نے اس چکی وچ پس جانا ہے نہ کوئی شاہ رہنا ہے نہ کوئی گدھا رہنا ہے اے سب نے اس چکی وچ پس جانا ہے وارو واری پسنا سب نے کیا راجے کیا رانے ہر حال اس دا شکر بھی ادا کیتا کا دن تنگی دے ہومن شکوہ نہ کری مولا جی میں تو راضی میں بھی ہی راضی جدو اس سٹیج تے تو پہنچے گا اللہ تعالیٰ تیرے دکھاں نو سکھاں وچ تبدیل کر دے سی ان دی رضا تے راضی رہے جی میں میرے مالک نے لکھ دیتا ہے نا ان دی رضا تے میاں محمد بخش علیہ رحمہ پچھلی رات دا وقت آ تلاب پانی دا تلاب او دے کنارے ایک درخت تے بیٹھی ہوئی کوئل بولی پچھلی رات کوئل بولی تے کوئل دی آواز مر رات پچھلی تے آواز بڑی سریلی کوئل دی کوئل جدو بولی نا تے میاں صاحب اٹھے وادی کشمیر دا شہنشاہ آپ اٹھے تے کوئل والے ٹور پہ چاند قدم کیتے نا تے کوئل پھر بولی اللہ والیاں دیا رمضہ بھی علیحدہ ہی ہوندی آپ ٹرے نا تے کوئل پھر بولی تے میاں صاحب کوئل دی بولی سن کے تے کوئل والے مخاطب ہو کے میاں صاحب نے کی کہا کوئل نو کی آکھیا آپ بولے فرمایا سرگی ویلے سرگی ویلے نکالیے کوئلے نہ بول غماں دی بولی سرگی ویلے نکالیے کوئلے تے نہ بول غماں دی بولی نہ وس تیرے نام وسی میرے لکھیا لکھ پڑائی جولی نام وس تیرے نام وس میرے لکھیا لکھ پڑائی جولی
مالک نے لکھ دیتا ہے وہ جھوڑی پہ جانا ان دی رضا تے ہما وقت راضی رہو شکوہ نہ لیا تے جیڑا اللہ تعالیٰ دے دیتے ہوئے تھوڑے رزق تے جیڑا بندہ راضی دیا دنیا تے تھوڑے رزق تے راضی ریا قیامت والے دن اس بندے دے نیک اعمال تھوڑے بھی ہوئے نا اللہ فرماسی ہے میرے بندے تو دنیا تے میرے دیتے ہوئے تھوڑے رزق تے راضی نہیں ہیں تے آج جا میں رب تیریاں تھوڑیاں نیکیاں تے میں راضی ہوں ویک میرے رب دی کریمی میری عادت ہے میں ہر بندے سے نگے رکھنا یقین کرو مینوں بڑا پتہ ہے کہ کیڑے نوجوان ہیں جنہ دیاں اکھاں تار ہوئیاں کھڑیاں آنسواں نال میں ہر بندے سے نگے رکھی کیڑا کس انداز نال سندا پیا ہے کیڑا کس ذوق نال سندا پیا ہے توجہ ہے تہاڈی سنو پھر جو تو بندہ آدھے گناہاں نوں یاد کر کے روے نا تے بیٹھا ہوئے کلا تے بس خوف آ جاوے اللہ رب العزت دا رب دا خوف آیا بیٹھا ہے کلا تے آدھے گرے بان سے جاتی پائی اپنے آپ نو کہندا ہے اے 60 سال دی عمر گزاری بیٹھا نعمتاں رب دیاں کھانا تے میں تے ایک دے بھی ہوندے آنکھیں نہیں لگا پر میرا رب ایڈا کریم ہے جن نے میری روزی بند نہیں کی تھی خوف آ گیا ڈر گیا رب کولوں میں کیڑا منہ لے کے کھڑا ہواں گا یار میں پوچھنا وا اج بندہ مجرم ہووے چوری کردہ پکڑا جائے پرے پچایت دے سامنے سر نیواں ہوندا ہے مجرم سر چک کے گل نہیں کر سکدا ان دے بڈھے باپ دا سر بھی نیواں سر چک کے گل نہیں کر سکدا کہ میں مجرم ہاں یار کدے غور کرے اور نوجوانوں کدے غور کرو اے بڈھیوں غور کرو کہ یار آج میں اپنے دنیا دار بھائیاں دا مجرم ہوا سر چک نہیں سکنا تے بھلا کل قیامت والے دن رب دے سامنے کیڑا منہ لے کے کھڑا ہواں گا کس منہ نال کھڑا ہواں گا بس خوف آیا آنکھ وچوں پانی نکلا تے فرشتیاں نے ویکھیا انہاں عرض کی تھی مولا بندہ تیرا امتی تیرے محبوب دا اج آدھے گناہاں نوں یاد کر کے رو رہی آئے یا اللہ اسی شفارش کرنے اس بندے دے گناہ معاف کر دے آواز قدرت آندیے اے فرشتیوں تسی اس بندے دا آنسو مار نکلا ویکھ کے شفارشی بنے ہو میں رب اتنا کریمہ اندا آنسو بار نہیں سی نکلا میں گناہ پہلے معاف کر دیتے میں تیندے گناہ پہلے ہی معاف کر دیتے آنسو والی نکلا ہی نہیں اے میرے رب دی ذات اتنی کریم ذات ہی تے میرے نبی دی ذات کتنی کریم ہے حضور غارہ میں رو رو تے تیرے واسطے دعا کرن عرشاں تے جاتے تیرے لئی دعا کرن ہر جاتے آدھی امت نو یاد کیتا امتی تو کیوں بھول گئی ہے تیرا حق نہیں بندا اپنے نبی نو یاد رکھنا میرے نبی تو بغیر گال بننی قیامت والے دن جھنڈا جھولنا ہی تے محمد مصطفیٰ دا جھنڈا جھولنا ہے دعا کیتی کر اللہ سانو حضور دی شفاعت نصیب فرمائے گال بننی ہے تے جندی بھی بنی ہے نا اگے بھی جندی بھی بنی ہے گال
میرے نبی دے دروازے تو ابو بکر آیا تو صدیق اکبر ہو گئے، حضرت عمر آئے تو فاروق اعظم ہو گئے، حضرت عثمان آئے ذوالنورین ہو گئے، حضرت علی آئے شیر خدا ہو گئے، امام حسن تے حسین آئے تو جنتی نوجواناں دے سردار ہو گئے۔ ایک اور آیا رنگ دا کالا، ہونٹ موٹے، ناک موٹا، کدے کسے خریدا کدے کسے خریدا، نام اس دا بلال، کوئی گال نہیں کردہ بلال نہ پیچھے آٹ، اے غلام ہے ان پیچھے کرو، ایک غلام چپ کرتے کھڑا ہے، کوئی ساز و سامان نہیں بلال کو، بلال آیا کوئی جداد نال نہیں آئی، غریبہ انہوں کدے کسے خرید لیا کدے کسے خرید لیا، غلام ہے بلال، غلام ہے بلال، غلام ہے، کدے کسے خریدا کدے کسے خریدا، پر بلال نو جدو مصطفیٰ خریدا، بلال جدو حضور دی غلامی اگے امیہ دی غلامی بچ ریا تو غلام ہی ریا، حضور تو پہلے جدے کول بھی ریا، بلال غلام ہی ریا، اس دا غلام ہی ریا۔ پر جدوں میرے نبی دا غلام بنے آئے، غلام میرے نبی دا ہے، پر شان کی مل گئی، قیامت تک ہر آن والا بندہ جدوں بھی بلال دا ذکر کرے گا او بلال نو غلام نہیں کہے گا، جدوں بھی کہے گا تے کہے گا حضرت سیدنا بلال، او بلال نو میرے نبی دی غلامی سردار کر دیتا ہے۔ میرے نبی دے دار تو غلاماں نو سرداریاں مل دیاں تے پھر اس نبی دا دار چھڑ دئیے، سانو ضرورت ہے سرکار دی، دنیا تے بھی قبر وچ بھی لوڑ مصطفیٰ دیئے تے حشر وچ بھی ضرورت ہے مصطفیٰ دیئے، ہر جاتے سانو ضرورت مصطفیٰ دیئے، سرکار تو بغیر گل نہیں بننی، جس نبی دے میلاد دی محفل وچ آیا ہے سونے تو بغیر گل نہیں ہو بننی، اس لئی تی اسی آنے ندی ندی حبی تین سکینی محبت دی جڑی ندی ہے اے سکتی نہیں، ندی حبی تین سکینی ندی حبی تین سکینی۔ تاکہ کوئی زور لاؤ کا میرے نال بلا ایویں نال تھی تھوڑا جا زور، زیادہ زور نہ لاوے ہے کدھر بیرنگ نہ سڑ جاوے تھوڑی، گانے گاندیا سنگ نہیں آندی، حضور دی نعت پڑھن لگ گیا سنگ دیو، اے تھوڑا جا زور لاؤ۔ ندی ہووی دین سکینی ندی، یا اللہ جڑے جڑے پڑھ دے پہل مدینے شریف دی حاضری نصیب فرما، جڑے نہیں پہ پڑھ دے انہاں نو ایتھو چوک لے تے لے انہاں نو بھی مدینے ہی جاویں۔ ندی ہووے دین سکینی ندی ہووے دین سکینی، حشر دے دن سونا حشر دے دن سونا، گل تیرے اُتے مکنی ہے، گل تیرے اُتے مکنی ہے، گل تیرے اُتے مکنی ہے، گل تیرے اُتے مکنی ہے۔ جندے تے گل مکنی آپا ان دی یاد وچ بیٹھے ہیں،
میلاد دیاں محفلاں حضور دے ذکر دیاں محفلاں اے ہوندیاں ہی رہن گیاں یہ کوئی غریب ہے نہیں ایویں وڈی محفل کر سکدا وڈی تو کی مراد بھی گھڑیاں دیگاں خدا دی قسم ہی میرے نبی نو تاں میلاد والے چھولے ہی پسند ہیں غریبیں کچھ نہیں کر سکتے آدھے گھارچ بیٹھے آدھے بچیاں کولی بے کے میرے نبی دی صفت و ثنا کر حضور دی تشریف آوری دا ذکر کر خدا دی قسم یہ بھی میلاد ہو جائے میلاد شریف کرنا ایمان تازگی نصیب ایمان تازہ ہونا سرکار دا قرب نصیب ہونا سرکار دی محبت بڑھ دیئے اے نوجوانہ نے اس سے گل مد نظر رکھ دے ہویا اے جیڑی بھی انہوں نے انجمن بنائیے اے حضور دے غلامان مصطفیٰ خدا یان مصطفیٰ سبحان اللہ تو اپنے نبی نال محبت دا اظہار ہے ابو تو کرنا چاہیے دے اپنے نبی نال محبت دا اظہار کرنا چاہیے دے اللہ تعالیٰ تساں دی محبت سلامت رکھے اللہ تعالیٰ جی ہاں جی یہ میرا گلا خراب ہے تے ادھار کر لو ادھار دا کیڑا ماں پہ مرا ہے ہاں وہ میریاں اندرو گڑا سجا پیا ہے وہ آندھا زندگی تیرا سٹے لینے نہیں ہوتا چلے کیوں بھئی چلو خواجہ صاحب دیکھے دو شعر سنا دے جی یا اتنا عرصہ ہو گیا میں نے پڑھ دیا تانوں یہ یاد ہی کو نہیں ہوا علی توری اچھا چلو مہربان خواجہ غلام فرید علیہ الرحمن آپ کی فرمان نے ایک وار لنگیا ایک وار لنگیا تو ساڑی جاتے داریاں کرے سا سکا لہا کے پھول پان مسیری تلاچیاں منگے سا پھول پان مسیری تلاچیاں منگے سا مہندی لگے سا سیرا پوے سا کول بہے سا میں بن رہا بنا کے ایک بار لنگیا تو ساڑی جاتے اگے رو کے کی عرض کر دینے شمیر لے دیا سوٹیاں تے جین پرد چیرے شمیر لے دیا سوٹیاں تے جین پرد چیرے لک لال نیلمی تے پکھرا جہیرے آقا انجتے غریبا پر دل تے امیرے آقا انجتے غریبا پر دل تے امیرے جو چیز دے سا میں دے سار جا کے ایک بار لنگیا تو ساڑی جاتے اگے حضور جدو تسی تشریف لے آئے نا جان دا ارادہ کرو گے تو میں تو انہوں جان نہیں دینا اے آدھا خیال پیش کر دیں کیویں روک ساں زور
जे वैसो ते वंजन न देसां गल पाके पलीड़ा मिनता करे सा जोरे जे वैसो ते वंजन न देसां गल पाके पलीड़ा मिनता कर सा मैं पीरा फकीरा दिया मनता लहे सा एक बारी लंजिया तू साडी जाते आधा ख्याल पेश कर ते जेड़ा इस स्टेज ते होवे ना मुड़ कदी ना कदी इंज हुंदा ही अख लग जांदी ते किस्मत जाग पैंदी मदीने वाले दा दीदार है नसीब हुजूर दी ज़ियारत है नसीब हो जाती है मेरे भाई ऐ ना सब तू अहम गाले ने आ दिल दी कोठी साफ रखो बंदा नमाज पढ़े ते इंदे विच होवे मैल हज हर साल करे ते हज दे उत्ते हज करे उमरे ते उमरा ते जांदा पिया ते आंदा पिया ते जांदा पिया ते आंदा पिया ते विच अरूड़ लगे होए होवन ते फायदा घर बैठा है मदीने जाना नहीं होया ही घर बैठा है ते वेड़ा साफ कर ले ते खुदा दी कसम ही कदी ना कदी हजूर दी ज़ियारत नसीब हो जाती मदीने वाला दीदार अता फरमा दे इनू साफ रख इनू पाक रख हराम रोजी तू बेईमानी तू झूठ तू चुगल खोरी तू बुगज तू हसद तू कीने तू ये सारियां बीमारियां विचू कढ़ दे ते जिसले आए वेड़ा उसी ना साफ कर साफ तू वेड़ा दिल दा कर साफ तू वेड़ा दिल दा फिर वेख माही किवें मिलदा आ वेड़ा साफ कर मोड़ वेख किवें मदीने वाला मिलदा अल्लाह ताला अमल दी तौफीक अता फरमाए बशरी तकाज़ा है यकीन करो है दिने भी प्रोग्राम रात भी कल दिने भी फिर रात तकरीबन नवंबर दी 22 तारीख तक इस सिलसिला में जारी है तो बशरी तकाज़ा बंदा थक जाता है गला भी मेरा खराब है तो बड़ा पता है मेरी आवाज़ तो अंदाज़ा लान दो सो तो अल्लाह ताला आदे महबूब दा सदका जितना चिर मेरी जिंदगी है तुसी मेरे लिए दुआ करो कि सारी जिंदगी हजूर दी गुलामी च गुजर जाए मैं दुआ कर सा अल्लाह सोना सानू सारियां नबी पाक दा पक्का ते सच्चा गुलाम बनाए अल्लाह ताला हजूर दा पक्का ते सच्चा गुलाम बनाए माशाअल्लाह हाजी साहब आए तो मैं इतना चिर पढ़ गया वरना खबरे की हो गया मैं तो अगे डरदा डरदा आया है हो जाता है ना इवें ते सौंड वाले बेलियां मुड़ पता होंदा ये भी हुण हाजी साहब भी मौलवियां दे गाती होए खड़े हाँ इन्हां कोल बड़े बटन होंदे ने हेठां उतां करन वाले मौलवी नूं साह चढ़ावन वाले बटन भी इन्हां कोल होंदे तो बहरहाल उन्हां दा प्यार कोई अज दी मुलाकात नहीं बड़े अरसे तू माशाअल्लाह तो अल्लाह ताला इस सारी बस्ती ते खास रहमत दा नज़ूल फरमाए अल्लाह ताला सब नूं इत्तफाक प्यार मुहब्बत नसीब फरमाए अल्लाह ताला शर शैतान तू इस बस्ती नूं पनाह अता फरमाए भाइयों की तरह जिंदगी गुजारने दी अल्लाह सोना तौफीक अता फरमाए आए थे मिसले बुलबुल सैर गुलशन कर चले संभाल माली बाग अपना
ہم مسافر گھر چلے وما علیہ الا البلاغ المبین۔